بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 9 تاریخ ہے تے بدھ دا دن ہے، ٹھیک ہے نا؟ تے تہانوں پتہ ہے کہ اج صبح 4 وجے پھر جیہڑا نا بارش صبح 4 وجے جی شروع ہوئی ہے تے تھوڑی دیر ہوئی ہے بارش رکے نوں۔ تے انشاءاللہ کوشش کرنے آں کہ سبزیاں دے ریٹ the جیہڑا نا پتہ کراں گے کہ سبزیاں دا کی ریٹ شیٹ اج کل چلدا پیا، ٹھیک ہے نا؟ تے ساڈی کوشش ایہہ ہوئی ہوندی کہ روزانہ دی بنیاد تے جیہڑا نا، ہاں، پتہ ہے، لیکن کیونکہ اگلے دے منہ تہانوں پچھاواں گے کہ ہاں بھئی کی ریٹ ہے اس ٹائم چل رہیا۔ لیکن اج پالک the rate پھر جیہڑا نا، کل 200 سی، اج پالک جیہڑے نا پھر جیہڑا نا 200 تے آ گئی، 400 روپے دھڑی۔ پالک اج پھر مہنگی ہو گئی۔ لیکن دوسریاں سبزیاں تاں تسی ہتھ وی نہیں لا سکدے نیں، انیاں مہنگیاں سبزیاں ہو گئیاں نا، توبہ یا اللہ میری توبہ۔ جاواں گے، پتہ لگے گا۔ چھوٹے بھائی، دھنیا کی ریٹ ہے؟ 1000 روپے دھڑی۔ تے چنگا دھنیا؟ 1250۔ باقی 1500 تک وی دھنیا ہے، دھنیا 1500 تک وی ہے، ٹھیک ہے نا؟ لیکن جیہڑا عام روٹین دے مطابق، جیہڑا وچارہ گزارے مطابق ہے، اوہ 200 نوں لے جاندا ہے۔ پالک the rate اج پھر انہاں 400 کیتا ہے پالک دا۔ کھیرا جیہڑا نا، ایہہ کھیرا افغانستان دا کھیرا ہوندا ہے۔ اچھا، ایہہ 300، 350 وی دے رہے نیں، 300 وی دے رہے نیں۔ لیکن جیہڑا ہیگا نا پنجاب دا کھیرا، اوہ 250، 200، 250، 200، اوہدا ریٹ جیہڑا نا چلدا پیا، لیکن ایہہ مہنگا ہوندا ہے۔ ہاں، بینگن جیہڑا نا، بینگن وی اج 700، 800، 700، 800، ایہہ ریٹ ہیگا۔ لیکن اچھا گھیا the rate. لالا سلام علیکم۔ لالا، جیہڑا اچھا گھیا نا، اوہدا ریٹ دسو۔ 1500۔ تے جیہڑا موٹا موٹا گھیا؟ 500۔ تے سارا ٹنڈے وی ذرا دس دیو۔ ٹنڈے 800۔ ٹنڈے 800۔ سبزی کوئی سستی نہیں، سبزی اج سر، اج پھر بھنڈی ویکھو، کل 500 سی، اج 1200، اج 1200 بھنڈی۔ ایہہ بڑی گل ہے کہ اج 1200 اکے واری ہو گئی ہے۔ اچھا، ٹماٹر تھلے آ گئے، بھنڈی اتے چلی گئی، کیسی گل ہے؟ لالا جی، نیمبو کی ریٹ ہے؟ 400 روپے کلو، ٹھیک ہے نا، 2000 نوں دھڑی۔ اوہ چائنا دا، اوہنوں ذرا لوک پسند نہیں کردے۔ اچھا، ٹماٹر the rate جیہڑا نا، ٹماٹر the rate اج مختلف ہے۔ بابا جی، اج کی ریٹ ٹماٹر دا لایا؟ 350، 400۔ یعنی ٹماٹر تھلے آیا، باقی سبزیاں اتے گئیاں۔ اوہ جدوں ایہہ جیہڑا بارشاں ہے، تے سبزیاں فیر کتھوں آندیاں؟ تے ٹماٹر واسطے وی تاں بارشاں ہی ہن حاجی صاحب۔ بارشاں وی ہن، ٹماٹر وی ہن تیز ہے گا۔ کم نہیں ہے۔ ٹماٹر وی۔ پھر وی بارش 350۔ بابا جی، اوہ گل ہے، گاہک دی مرضی ہے۔ گاہک دی مرضی نال پا۔ دیکھو ہن کل جیہڑی مرچاں سر کی چنگیاں کی ریٹ لائیاں تے اوہ ہولیاں کی ریٹ ہے؟ 500 روپے دھڑی، 400۔ اچھا، ویکھو جیہڑی چنگی مرچ ہے 500 روپے دھڑی، تے جیہڑی تھوڑی جیہی ہولی ہے اوہ 400 روپے دھڑی۔ ٹھیک ہے نا؟ اسے طریقے جیہڑے دوسرے سودے ہن، تسی ویکھو ایہہ ہن تسی بند گوبھی ویکھ لو کیہو جیہی، ایندا ریٹ we تسی سن کے ویکھ لو، 300، 400، 300، 400۔ بینگن دا اسی ریٹ دسیا بھئی 800۔ اگے کی گل ہے سر؟ تے مولوی کتھے گیا ہویا؟ آرام کر رہا ہے۔ اچھا، آرام کر رہے۔ سر، اج توری دا کی ریٹ ہے؟ توری دا اج آئی 800 دی دھڑی۔ 800 دی دھڑی۔ تے حلوا کدو؟ حلوا 250 دی دھڑی۔ میں کہنا اج تاں سبزیاں نوں اصلوں ہی پار لا۔ ہن غریب آدمی دے پہنچ توں جیہڑا نا دور جا رہی ہے۔ جیہڑے اگلے 2 مہینے چڑھنے نا، ایہہ اصلوں تباہی دے ہونے نیں، خاص کر سبزیاں واسطے، کیونکہ پھل ڈگ جاندے نیں، ہواواں گھلدیاں نیں، سڑ جاندیاں نیں، پانی جدوں وچ کھلوندا نا ولاں دے، تے ولاں سڑ جاندیاں۔ پھر زیادہ جیہڑا نا، زیادہ تر سبزیاں بہت گھٹ ہو، جس طریقے گھیا شارٹ ہے، اس طریقے۔ توریاں دا کی کراں؟ دیسی دا دسو کہ ریٹ، دیسی کریلے دا؟ دیسی کریلا 1900۔ 1900۔ تے شلجم؟ شلجم 600۔ تے بینگن تاں وی اج 800 وکدا پیا۔ بینگن چنگا 800 ہے، ہولا بھارا 600۔ تے اج عربی کی ریٹ ویچی؟ عربی ویچی جی 800۔ نہیں، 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 صحیح، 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 صحیح ریٹ۔ اسی 800 ویچی ہے، ہن 1000 روپے۔ صبح توں ہی 1000، میں آیا نا، 1000 ہی ہے کسے۔ صبح توں 800۔ میں 1000 آندی پچھی سی۔ 1000 ہے ابے۔ 1000 ہی ویکھ لو، حاجی صاحب کہہ رہے نیں 1000 ہی ویچی۔ تھلے نہیں آئی سی اج تائیں۔ یاری اج تاں مٹر کی ریٹ؟ مٹر 900 روپے، لیکن ایہہ تھوڑے جیہے مٹھے ہے، ٹھیک ہے نا؟ تے شلجم، شلجم؟ 500، 400۔ تے اج بھنڈی نے کی کیتا تہاڈے نال؟ 1200، 1000، 1200، 1200، 1200۔ چنگی بھنڈی، چنگی بھنڈی 1200۔ میں پچھ کے آیا۔ دیکھو جی، تھوڑے جیہے مٹر جیہڑے نا مٹھے ہن، زیادہ اوویں اچھے نہیں ہن، تاں واسطے جیہڑے اچھے والے نیں، اوہ گھٹ توں گھٹ 1300، 1500، 1300۔ گوبھی کی ریٹ اے؟ 1000 روپے، 700 روپے، 500۔ ایہہ 1000 روپے دھڑی؟ ہاں، 1000 روپے۔ اوہ 700 روپے دھڑی۔ 700 روپے، یعنی 200 روپے پے رہی اے، ٹھیک اے نا؟ کیونکہ گاہک اوتھے کہندا لا لو 160 روپے، 150 روپے۔ کتنیاں ورائٹیاں نیں؟ ایہہ تاں ہر سودے وچ ایویں ہوندی کہ اک سودے چ نہیں گل۔ مثال اے، اک ہانڈی واسطے کم توں کم 700-800 روپیہ ہونا چاہیدا معمولی۔ ایویں گل۔ کھانی اے نا تے 700-800 روپیہ۔ ایویں گل اے نا سر، ایہہ ریٹ اے تے تسیں اوہدے ٹنڈے کی ریٹ ہن؟ 1500 نوں، عربی 1000 نوں، بھنڈی 1200 نوں، جیہڑا ہیگا دوسرا، کی اوہدا نام اے پیا دا، بتاؤں 800 نوں۔ بھائی نری گوبھی نہیں مہنگی، سارے سودے، ٹوٹل سودے۔ ایہہ پنجاب نہیں اے، ایہہ بلوچستان اے، لورالائی۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ دیکھو نا، ایہہ اک آئٹم سستی لے کے تے دوسریاں آئٹماں۔ حلوے والے، حلوے والے، حلوے والے۔ نہیں، دوسریاں آئٹماں نوں کتھے سٹنا، ایہہ اک ہی اے نا۔ 500 آ تہاڈا۔ میں پہلے جدوں آیا نا، تے 1200 ریٹ دسدے پئے سی۔ اسیں 400 توں شروع کیتی، 400 توں۔ کل تاں، کل 500 نوں، اج ویکھ لو کتھے چلے۔ بھنڈی 12 دی بھئی ٹٹی نہیں ہیگی۔ دوسری گل اے، باقی اسیں ریکویسٹ کرنے آں بھئی ہن دکاناں والیاں نال لڑے نہ کرو، دکاناں والیاں دا گناہ کوئی نہیں جے۔ اگے بڑے سودے مہنگے نیں، بہت زیادہ مہنگے نیں سودے، ٹھیک اے نا؟ کسے حساب کتاب وچ نہیں آندے۔ اگلے پیسے ہتھ وچ پکڑ کے بھجے پھردے نیں، سودے اتنے مہنگے نیں کہ کسے حساب وچ نہیں آندے۔ اک چیز لیندے نیں، دوسری چیز تھڑ جاندی اے، اک چیز لیندے نیں، دوسری چیز تھڑ جاندی اے۔ ہاں، دیکھو، ایہہ جیہڑا ساون بھادرو اے نا، ایہہ تھوڑا جیہا سخت مہینے ہوندے نیں۔ ایہدے وچ تھوڑے جیہے حالات بھیڑے ہی ہوندے نیں، سبزی دے، خاص کر سبزی دے جیہڑے نا، اوہ بھیڑے ہی ہوندے نیں۔ تسیں کسے وی چیز the rate ویکھ لو، تسیں مرچاں ویکھ لو، مرچاں وی 700، 600، 700، 800، یعنی کہ مختلف ریٹ۔ دھنیا اصلوں قہر لائی کھڑا اے۔ اوہنے اپنی خوشی نال تینوں دینا 100۔ ایہدا ریٹ کی اے؟ ایہہ حالانکہ ایہہ کوئی پچھدا نہیں اے، تے لیکن ایہہ وی ایس ٹائم جیہڑا نا سونا بنی پئی۔ لالا، کی ریٹ اے؟ ہیں؟ 1500۔ کنا؟ 1500۔ ٹھیک اے، کیونکہ اینی بھنڈی شارٹ ہو گئی اے، بھنڈی اینی شارٹ اے، ایہہ تاں ہن پتہ نہیں کیوں دس رہے 15، لیکن 1500 ہے نہیں، یا تاں جھوٹ ماری جا رہے۔ تے چلو، اوہناں دی مرضی دی گل اے، دسنا اوہناں دا کم اے۔ تسیں وی ویکھ لیا، میں وی ویکھ لیا کہ ایہہ بندہ کی کہہ رہیا۔ ایسے وی کچھ لوک ایسے ہوندے نیں، ٹھیک اے نا، کوئی صحیح ریٹ نہیں دسدے۔ کیوں جی؟ لالا، کی ریٹ کالے ٹنڈے؟ 600، 600۔ 600 روپے، ٹھیک اے نا؟ لیکن اسیں اوہناں بندیاں تک تہانوں پہنچانے وی آں کہ کیہڑے ایہو جیہے لوک ہوندے نیں نا وچ، اوہناں دا تہانوں چہرہ وی دکھانے کہ ایہہ لوک وی وچ ہوندے نیں، لازمی ہوندے نیں، جیہڑے دو نمبری کرنے ضروری۔ ہاں، بس ایہہ بھنڈی 1000، 1100، 1200، یار، 1000، 1100، 1200، ایہو ہی وکدی پئی، ایہو ہی ریٹ ہیگا اج دا جیہڑا ریٹ اے نا۔ کیونکہ تہانوں پتہ اے اج بدھ دا دن اے، تے بدھ دے دن دے بارش وی آئی ہوئی، صبح صبح 4 وجے بارش آ رہی سی، فل بارش سی۔ اج کل بڑے خوش ہو نا، ہیں؟ اور وے پالک والے وے، بھائی پالک والے جتھے اگے وکدی 250 نوں، اج 400 نوں ویچدے پئے، 500 نوں۔ لالا، میتھی کی ریٹ اے؟ پہلے ریٹ تاں دسو۔ میتھی 1500۔ میتھی 1500 روپے دھڑی اے، 300 روپے کلو جے۔ دھنیا جیہڑا اے، دھنیا راتی مہنگا ہویا اے۔ بہوں واری گھر نا ستے سی، فون تے سودا لیا، برانڈ سودے سی۔ اچھا۔ گھر سن تے بڑی مجبوری نوں صبح اٹھ کے آئے نیں، بڑے پریشان ہو گئے۔ جدوں صبح آئے نیں، آ کے ویکھیا سودا سارا گلیا پیا۔ بارش اے، بارش دی 4 وجے توں بعد۔ لالا، کی ریٹ اے دوسرا پیاز؟ بھائی صاحب، 230 روپے پا رہیا جی۔ 230 روپے۔ ٹھیک اے نا، بہترین پیاز جیہڑا اے نا، سوہنا ستھرا پیاز۔ جیہڑا پیاز اے، 230، ہاں، 230 روپے کلو، یعنی دھڑی، تھوڑی دھڑی پا، ٹھیک اے نا۔ ایہہ ویکھو، بہترین جیہڑی بھنڈی اے نا، فرسٹ کلاس بھنڈی، اوہ پئی اے۔ بزرگاں کول ریٹ پچھنے آں۔ بزرگو، کی ریٹ اے؟ 1100 روپے فائنل۔ 11، دیکھو نا، اوہ بندہ جھوٹ مار رہیا سی۔ میں کہندا، اوہ دنیا دا غلیظ ترین آدمی سی جس نے جھوٹ ماریا تہانوں، ٹھیک اے نا؟ ایہو جیہے بندے تے لعنت ضرور بھیجی کرو، جیہڑا بندہ غلط گل کردا نا، اوہدے تے ضرور بھیجی کرو اک واری۔ کتنی؟ 1500۔ ٹھیک، نہیں نہیں سر، جیہڑے اچھے بندے نیں صحیح گل کردے، لیکن جیہڑے اوہو جیہے بندے، سانوں پتہ نا اوہناں بزرگاں دا۔ گل صحیح کرن گے، کھری کرن گے، ایمانداری نال۔ لالا، بند کی ریٹ لائی آ؟ تیری خیر ہووے، 700 دی دھڑی بند گوبھی، ٹھیک ہے نا؟ کی ہے، اوہ سانوں دیندے ہی نہیں۔ اسلم صاحب، تے اسیں لینے نہیں۔ ذات نے پیدا کیا، وہ روزی دے گی۔ ایہہ تاں گل ٹھیک ہے نا، لیکن اج the rate 400 روپیہ ریٹ دے رہے۔ 400 روپیہ ریٹ ہے، ہمارا ریٹ ہوگا تقریباً 700 روپے دھڑی کا۔ وہ ایک الگ بات ہے کہ ہم 200 ڈالے گا، 200، 200، 200۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ 200 روپے دھڑی۔ چلو بھئی، چلو، چلو، ٹرے چلو۔ تقریباً سبزیاں جاندیاں جاندیاں وی کم سے کم 2 مہینے لین گیاں سستیاں ہون واسطے۔ فیر اگانہہ جے ہو سکدا جے بارشاں رک جاون، تے بارشاں رکن دی وجہ توں جیہڑا نا کوئی سبزیاں بچ جاون، تاں جنا تک بارشاں ہن نا، اونا تک سبزیاں دے ریٹ بہت زیادہ تیز ہے، بہت زیادہ تیز ہے۔ تے گوبھی تہانوں اگے وی دسیا ہے نا، 500 توں لے کے تے 1000، 1200 تک گوبھی the rate ہیگا ہے، منڈی the rate. ایہہ تاں منڈی وچ پے رہیا نا۔ تے جس بندے نے ایتھوں لجانا، جس بندے نے ایتھوں چیز لجانی ہے، تسی اوہ ویکھو کہ کریلا 1000 روپے، 200 روپے کلو ایتھے پے رہیا ہے۔ بینگن 800 ہے، بار بار اسی دس رہے ہاں۔ چنگا جیہڑا ہیگا، ایہہ دوسرا مثال ٹینڈے، ٹینڈے 1500 روپے دھڑی ہے۔ ایہہ تاں حالات ہے، کیونکہ جس طریقے بارشاں ہوندیاں نیں، بارشاں دی وجہ توں فیر مال وی نہیں آندا، مال ذرا رک جاندا ہے۔ تسی باقی چھڈو کہ اج جیہڑا ہے نا، بندہ غصہ کر گیا۔ شلجم the rate پچھیے۔ لالا، سٹور والا سر، اور سٹور والا کی ریٹ ہے سر؟ 400 روپے۔ لیکن مرچاں جیہڑیاں نا، مرچاں دا تہانوں اگے وی ریٹ دسیا کہ مرچاں دی، ہاں، اج آلو دا وی ریٹ ودھیا ہویا ہے۔ اج آلو دا وی ریٹ ودھیا ہویا ہے۔ اج آلو the rate 350 روپے، پرانے آلوآں the rate 350 روپے دے رہے، یعنی کہ 70 روپے کلو ایتھے پیندے نیں، فیر وچوں خراب وی نکل جاندا۔ جدوں وچوں خراب نکلدے نا، اوہ بڑا مسئلہ ہوندا ہے۔ فیر ملاں گے سجنا۔ میں کہنا جی، اج مہنگے سودے نیں تاں واسطے۔ ہاں جی۔ 200 روپے دھڑی بھنڈی۔ اگوں لوو جنی مرضی۔ 200 روپے دھڑی بھنڈی۔ اک جا کوں پچھی 1200، اک جا کوں پچھی اوہناں 1100 دسی ہے۔ اک بندہ جھوٹا اوتھے بیٹھا، اوہنے 1500 دسی ہے۔ نہیں، اسیں تاں 800 پانے پئے۔ چلو، اوہ 200 پانے۔ سر، بھنڈی دے حساب نال پا رہے نیں۔ نہیں، بڑھیے نیں اوہ، مرنا نہیں یار۔ مہربانی سر، ٹھیک ہو گیا۔ انشاءاللہ روزانہ دی بنیاد توں تہانوں پتہ ہے کہ میں جیہڑا نا ولاگ پانا اپنا۔